بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم دعائے مالک ذکر پاک دا صدقہ باب الحویج امام موسیٰ کاظم علیہ السلام دا صدقہ میرا اللہ ذکر دے وارث امام دا ہنے ظہور فرما بہت ڈھیر سارے بیٹھے ہو آمین سارا نہیں آکھی دعاواں میں پیروال گرد و نواز تواڈے واسطے منگنی ہیں پر جڑی یہ پہلی دعا منگی ہے یہ ہک ہی پوری ہو ونے تبیا کچھ منگن دی لوڑ ہی کوئی نہیں اے ہر دعا تواڈی ہر پریشانی تکلیف دکھ مک ونجنے نو ویلے جڑا وارث دا ظہور ہونے تو میری اپیل ہے جڑے نہیں آکھ سنگے او آمین شامل ہو جنہ کنہ تک ہی میرا آواز پہنچدا پے مالک ساڈے امام دا ظہور فرما اے قابل بنا اساں زیارت تو مشرف ہو سنگو ناصرین اچ منتظرین ساڈا شمار فرما اساں ساراں تے امام زمانہ بادشاہ دی خاص نگاہ مقرر فرما صفِ ادا وچھائی قبول فرما عزاداراں دا ٹرایا قبول فرما اس موسم میں جتنے آئین جتنے قدم چاہ کے آئین جتنے ساہ گدے نے پاک ذکر دا صدقہ میرا اللہ ہر قدم گدے ہوئے ہر ساہ دے بدلے اجر عظیم عطا فرما میرے سمیت اے جتنے عزادار حاضر ہیں میرا اللہ ساراں دا خاتمہ بالخیر فرما تھوڑے بندہ آمین آکھی یہ دعا ضرور منگی کرو شال آخر چنگی ہوئے ہاں کربلا دے میدان اچ دو کردار مل دن ایک دا نا ہے جمال دوجھے دا نا ہے حر اے تو کو ہون سمجھ آسی جو خاتمہ بالخیر دی دعا کیوں منگیم انہاں دوہاں دے نصیب دیکھ سو نا ڈٹھا ونے صفدر ولا
ہور بادشاہ حضرت امام حسین علیہ السلام نال زندگی دا اتنا عرصہ نہیں گزارا جتنا جمال گزارے، پر آخر چنگی نہیں۔ آخر کیوں چنگی نہیں؟ جو اے آخری رات حسین کو چھوڑ گئی ہے، اتھائیں دیکھو راہ روکنا لاہور، کربلا آون تو بعد لگے ہوئے خیمے پٹاون لاہور، نصیب جو جاگین ایو ہور زندگی دی آخری رات بادشاہ دے دروازے تے آکے علیہ السلام بن گئی ہے۔ زد دا تا کوئی علاج نہیں، باقی اگر تسلیم اگر کوئی کرنا چاہے تو ہیک ہور دی بخشش نال اے ثابت تھی گیا ہے جو بخشش دے دروازے دا نام ہے حسین۔ تو میں وہ دعا توارے واسطے منگدہ کھڑا، میرا اللہ جیویں ہور کو حق دا راہ حسین دا راہ دکھایا ہوئی، ایویں انہاں دی خاتمہ بالخیر فرما۔ مزید سوکھی کر کے دعا منگنا، میرا اللہ جیویں حسین بادشاہ دے صدقے ہور دے گناہ بخشے آنی، بادشاہ دی این عزاداری دا صدقہ صغیرہ کبیرہ ساڑے گناہ معاف فرما۔ زندگی جڑی بچ دیئے سیرت محمد و آل محمد تے چلن دی توفیق عطا فرما۔ جی ہاں میرا اللہ صرف کربلا سنن دی نہیں، کربلا سمجھن دی توفیق عطا فرما۔ مجلس دا ثواب بھائی عامر مگسی دے جملہ مرحومین دے روح کو پہنچا، حاضرین دے مرحومین خصوصاً لاوارث مومنین مومنات سب دے روح کو پہنچا، درجات بلند فرما۔ میرا اللہ اس محفل کوئی پریشان ہے پریشانی دور فرما، کوئی مقروض ہے اپنے خزانے چ مدد فرما، بیمار ہے صحت دی دولت نصیب فرما، بے اولاد ہے میں کو یاد نہیں رستے میں کو فون کیتا گیا آئی جو آئی دی مجلس سے ایک سید دی اولاد واسطے ضرور دعا منگنی ہے۔ اچھا نیر شاہ عامر شاہ اے جھولا بڑا سونا تساں دے دے پے ہو سو، اے میں ڈٹھا ہے اے جڑے مومن ہیں نا انہاں دا ترکہ سب کچھ حسین دی خاطر قربان ہے، اپنے بال دا جھولا نہ بنا سنگن، جیڑا حسین بادشاہ دے علی اصغر دی جھولے دی شبیہ بنیں دے وہ اپنی اولاد دے جھولے کلی سونی بنیں دے، اے جھولے ہی ہے پر میں تمام بے اولاداں دی اولاد واسطہ وسیلہ علی اصغری باب الحویجے جہاں آج ذکر تھی منے وہی باب الحویجے، پر میرا اللہ میں تمام دی اولاد واسطے این جھولے کو دے دے ہوئے اون جھولے دا تک واسطہ دینا جے کو ماں دے سامنے مسلمانہ ساڑ چھوڑا، اے جیاں ترس کر اولاد جڑا آج منگن آیا بیٹھا ہے وہ اگلے سال جنہ ہی ذکر چاہے تا ان دی جھولی آباد ہو، جنہ کو دیتی ہے انہاں دی زندگی دراز فرما، نیک بنا، نمازی پرہیزگار بنا۔ میرا اللہ والدین کو اولاد دی نیک تربیت، اولاد کو والدین دی خدمت کرن دی توفیق عطا فرما، عزاداری نصیب فرما۔ دعا چنگی لگ پوے تو ضرور امین اکھائے، میرا اللہ ہر سال 14 دی زواری نصیب فرما۔ بالخصوص اے دعا انہاں دیاں جو ضرور منگو، مالک ایران دی حفاظت فرما، جائے مقدسات دی حفاظت فرما،
امریکہ کو نست و نابود فرما، غیبی مدد فرما۔ میرا اللہ وارث امام دا ہونے ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے ہکا صلوات با جماعت۔ انتظار کراون میرا مقصد نہیں، کیونکہ منٹ ہون پڑھن والے بہت تھوڑے بچ گئے، تے تھوڑے جے منٹاں ان دے دکھ پڑھنا بڑا اوکھا ہے جڑا 14 سال کھڑا رہی ہے۔ پیروال آلیو 14 دے وچوں مظلومیت کہیں دی گھٹ نہیں، 14 دے 14 مظلوم ہیں۔ بابا جی ہونا پڑھ دے رہنے ہیں، دکھ اگر گنو تو وقت 14 تو وڈا مظلوم ہے رضا دا بابا۔ میں چہرے دیکھ کے پڑھن دا دیاں، تھوڑے ہن جنہ دے منہ چوہائے نکلی، ڈھیر ہن جڑے سوچیں دے بیٹھن۔ ذاکر تو پہلے عزاداراں، میں ذاکران دا مزاج ہی جاننا، عزاداراں دا مزاج ہی سمجھ سکنا، جو اتنیاں کھڑ کے پڑھیاں نہیں جتنیاں بہ کے سنیاں۔ سوچیں دے جڑے بیٹھے نو ہکا گال سوچیں دے بیٹھے حسین، جو حسین کل وڈا مظلوم کون ہے، ایویں نا تقابل تے بندے ہی نہیں۔ باقی ایک 7واں امام نہیں، دنیا دے سب مظلوماں تو حسین بادشاہ دی ہکا مظلومیت بھاری ہے۔ کیڑی مظلومیت؟ حسین دے دھاری ہے تے حسین دا قاتل حسین دے سامنے حسین دی دھی کو مرے مارے، ایویں نا 54 محرم میرے بزرگاں اپنی زندگی چ پڑھے، سر تے سلطانی دی پاگی رہی، تواری دھرتی چی انہاں زندگی گزاری، تے کم از کم کوئی انہاں دا گلہ نہیں کر سکتا یہ 54 سال دی ذاکری چ۔ ذمہ دار ذاکر ہیں شیعہ سنی، آخر کوئی نہ کوئی ایسا درد تا 7ویں امام دئی ہے نا، جو آدھے ہیں جو یہ سب تو بڑا مظلوم ہے۔ چلو میں لفظاں نال کوشش کریں نا، لفظاں دا گلدستہ بنا کے وہ درد توڑے سامنے پیش کراں۔ زمانہ آدھے حسین مظلوم، حسین غریب، ایویں حسین آپ ہے غریب الوطن۔ ٹھیک پیا پڑھنا، وطن کیڑا ہے؟ مدینہ۔ سونا بولنا لے ہو ای دسو تے بادشاہ حضرت امام حسین علیہ السلام دی قبر کربلا، مدینے قبر نہیں بنی، زمانہ سڑیں دے غریب الوطن۔ توارے واسطے پڑھدا کھڑا تا ایک دفعہ وقت توارے کل پوچھنا، کربلا جو ستا ہے کلہ ستا ہے؟ نہیں نا؟ ہاں سونا لفظ آکھاوے پتران تے بھیراوانا، کربلا چ اپنا مدینہ آباد کیتا ہے۔ ایک قبر دیکھو چانا، اے پیران والے پاسے جڑے گئے نو سمجھے سن شہزاد علی اکبر دی قبر، اگر دیکھ سیں تا ہے کرے سیں بالخصوص بے اولاد منگ ہنائے، اے اتھاں ہے اصغر دی قبر۔ ترائے پتران وچوں دو دی قبر ہی کٹھے، جیڑا سب تو وڈا پترے جیڑا پاگ دا وارث ہے ان دی قبر کربلا نہیں، کتھا ہے؟ مدینے۔ تو
اے گال تو ہو گئی نا جتھاں ڈو کو کول سمائس اتھاں ہی ہک دی قبر مدینے مولا علی دی قبر مدینے نہیں نجف قبر ہوئی کلی نہیں ایک پاسے آدم علیہ السلام ایک پاسے نوح علیہ السلام دو نبیان دے آدھیچ پر مدینے نہیں اوہیں تا اولاداں اگر دساں تا ڈھیر اولاداں دی قبر مدینے ہے ایک نا چاواں تا امام حسن مجتبہ دی قبر کتھاں مدینے میں سمجھنا شاید این درد دی وجہ تو بابے ہونا آدھے حسن جو یہ ہر کہیں تو وڈا مظلوم ہے 18 دھیاں 19 پتر آج مدینے وانج کے دیکھنا 18 دھیاں 19 پتران چون نہ کہیں دھی دی قبر مدینے دیکھو سمجھ آوے ہوتا ہے کرے تھا نہ کہیں پتر دی قبر مدینے میں 1000 دفعہ صدقے تھی وہاں اچھا قبران نصیباں آلان کو وطن تے مل دیا قبران وکریاں بانوانے نانا ایڈا نہ روما اور کوئی بھی ایسا نہ ہو سی جڑا آگ سنگے جو میں 1000 سال تو نسل در نسل پیرو وال پیا رانا کہیں نہ کہیں عرصے ہجرت تھی ہو سی کوئی 100 سال تو کوئی 200 سال تو ہی میں ہے نا وہ وطن بدل ویندن قبران وکھریاں تھی ویندین میں علمہ دی قسم چاہ کے پیادا اللہ دی کائنات دے وچوں ہکو موسیٰ کالے میں 18 دھیاں تے 19 پتر ساریاں دھیاں ہی رول کے مر گئیاں او میں صدقی ہوں سارے بچڑے ہی رول کے مر گئے شیعہ سنی میں لکھ دفعہ آکا اے ہون اگر تساں دیکھو نا ہی توڑے ملک پاکستان جیڑا کچھ میں جاننا پاکستان وچی 3 قبران ایسیاں ملین ایک حافظ آباد کوٹچیاں ایک میاں والی دو ایک سندھ دے مقام جنہاں دی تختیاں برآمد تھیں تے لکھا ہویا ہا جو اے رلی ہوئی وی موسیٰ کاظم دی تھی آذربائیجان ونجو امام موسیٰ کاظم دی کہیں نہ کہیں اولاد دی قبر لبنان ونجو عراق ونجو ایران ونجو ایران دے وچ سب تو زیادہ ایک قبران مل دین وقت بھی آج ڈھیر ساریاں قبران دے نشان مل دین ساران دے نہیں اے 18 دیاں 19 پتر 37 اولاداں بن دین آج بھی ساران دی قبر دے نشان نہیں مل دے 18 دھیاں 19 پتر بابا میرا پڑھدا رہندا مدینے تو دھیاں امام موسیٰ کاظم دیاں ٹریاں کٹھے ثواب بھی انہاں دے روح کو پہنچے وہ پڑھدے رہندے ہیں رستے چ جیڑی جتھاں تھک دی گئی ہے اتھاں ہی سمدھی گئی ارمان دی گال آج دیکھو تا قبران نال قبریں نہیں مل دیاں وقت اے تا صرف ساڑی ذاکری زبان ہے کیونکہ ذاکری ادب دی اجازت تھے اے ذاکر پڑھ چھوڑیں دن جو بھرا کو گولن واسطے مدینے چٹوری معصومیں قوم نا حقیقت اے ہے حالات ایسے بن گئے ہیں جو علی دی دھی وانگوں این سیدادی کوئی وطن چھوڑنا بھی وہ قافلہ کلہ نہیں وہ قافلے دے وچ امام موسیٰ کاظم علیہ السلام دیاں 18 دھیاں وہ قافلے دے وچ 5 پتر اگر ذاکر ایک درد پڑھ دیں مومن بڑا رون دیں ایو کچھ پڑھ دیں کربلا دے میدان اچ صرف 70 قدمہ تو بہن دے دھی رہیے برا کس داری ہے اے درد ہے نا
بہن دے سامنے بھرا دا کسن درد ہے حالانکہ نو کٹھن اکھی نال علی دی ہک کس دا ڈٹھے اللہ دا قرآن چاہ سر تے رکھ کے پڑھنا ساوا دے مقام تے ایویں کول کھڑ کے کومالی سین 5 بھرا کس دے ڈٹھے بہن جگرے آلہ ہے جڑا حالے تک ہے نہیں کر سنگا میں امام موسیٰ کاظم دی مظلومیت پیا پڑھنا بھرا کس دے رہے اے بہن چپ کر کے دل تھی رہی اے ساوا اگر ونجنا چاہو مولا گھنی ونجن تو اکوں اے کم تو دور نہیں کم تو لگ بھگ گھنٹے سوے در آئے اگر اپنی کوئی کوچ بس کراؤ چاہتا یہ کچھ لگ دا اتھا امام موسیٰ کاظم علیہ السلام دے 5 پتران دی قبر ہے بغداد دی تعمیر ہوئی ہے تیرے 7ویں امام دی اولاد دے خون دے نال امام موسیٰ کاظم او غریب ہے 19 پتران وچوں جندے تھوڑے پترین جڑے مرن تو بعد ستن قبران سمایا ویندے نا 19 وچوں 12 اے جیاں ہیں جڑے جیندے ہیں تے امت دیواراں نال کھڑا چھوڑا دین رول کے مر گیاں بچڑے رول کے مر گئے زندگی دی جڑی کل قید ہے نا وہ 14 سال نہیں ممبر پاک تے کیونکہ قید پڑھی ویندی ہے 14 سال نا 55 سال دی زہری زندگی علماء لکھ دیں 34 سال تے 4 مہینے مختلف قید خانہ گزرے آخری قید ہے 14 سال مسلسل جہاں سب تو زیادہ اس ممبر پاک تے تذکرہ ہوندے اے جڑی 14 سالہ علی قید ہے نا اندھے کچھ لکھ دیں 14 سال بغداد کچھ لکھ دیں 1 سال بصرے 13 سال بغداد 13 ہیں یا 14 سال ہیں جڑی یہ بغداد علی قید ہے نا اندھے وچ جڑا قید خانہ ہا وہ خود ہی مانت تواری زبان دا فرد ہاں خود تو سمجھتے ہو نا کنواں زمین دوز گہرائی دے وچ جھکی جھا تے شیعہ سنی ای خود دے وچ ہئی ایک لوہے دا پنجرا اگر ہو سنگیتا اے میں 1-2 منٹ اکھی نال میرو دے دھارا میں اگر دیکھ سنگنے این پنجرے دا سید ایسا بنایا آنے ظفر شاہ جی جو 14 سال سید این کھڑا رہے میں جڑے ضعیف بیٹھن انہاں کو کوئی تکلیف نہ آنے دا جڑے کلیل جوان ہونا میں تو کو پیا آدھا مجلس مکن تو بعد مغرب وین دی نماز پڑھن تو بعد 1-5 منٹ اپنی مرضی نالی حالت وچ کھڑے 5 منٹاں بعد جسم دکھ پوئی نا وقت کاظمین دو منہ کر کے آکھیں میں 5 منٹ نہ کھڑ سنگا تو 14 سال کھڑا رہی میں صدقے ہوں آخر کیوں کھڑا رہی ہے این 14 سالان دی قید وچ مسلسل کھڑے رہے ہکی حالت وچ آج جڑے اپنے جائیں آدھن جو سادے جائیں جی لعنت ہونے اللہ دی وہ تیرے جائیں ہیں تو میں کوئی امام دی 14 سالان دی قید وچ کوئی ہک نماز تا قضا دکھا کھڑا کیوں رہی ہے باندھا کیوں نہیں ہو سنگدہ کہیں دے دیں نیچے سوال وننے بھی بندہ چلو اچھا نہیں تھی سنگدہ جو جنگلہ آئی بہتا سنگدہ آئی باندھ دی کیڑی وجہ آئی کیوں نہیں باندھا میں دسینا وہ جڑا جنگلہ آئی نا پنجرہ لوہے دا ان دے ویچ ہیں چوگردوں سیخاں این جاتے میں اپنیاں دودھیاں دی قسم چاہ کے پیا دا انہاں سیخاں دی وجہ 14 سال دی قید وچ نہ سجے دیکھ سنگدہ آئی
نہ کھبے دیکھ سنگدا ہی سجے ہی دیکھیا تا سیخاں بوسا دین دیاں کھبے دیکھیا سیخاں بوسا دین دیاں سر چاوے یا سیخاں بوسا دین دیاں باوے یا سیخاں بوسا دین دیاں ایڈی ظالم تے سنگین قید دے باوجود ایک دفعہ نہیں کئی دفعہ قتل کرن دے منصوبے بنائے گئے او حصہ جی میں ترتیب نال بابا جی ہونا پڑھ دے ہیں تو ان دے واسطے میں کو پاراں دی لوڑ ہے تو میں کچھ منٹاں چی مجلس پڑھنی ہے ظاہر بھی ایک دفعہ نہ ملی ایک لفظ بھی بابا جی ہونا دا پڑھ دا وہ پڑھ دے رانے ہیں جے تک جگر ہا او تک ظاہر مل دی رہی آخری ظاہر جڑی ملی ہے نا او کیونکہ ارمان لگ دے آج نصاب دیاں کتاباں انہاں کو ہیرو بنا کے پیش کیتا گیا ہے جڑے ساڑے امام دے قاتل ہیں یہ ہارون رشید کو یہ ڈائریکٹ تو آدھے ستویں امام دا قاتل ہے تے بھی کوئی شمر تو گھٹ نہیں عمر ابن سعد یزید تو گھٹ نہیں یہ صرف جیندے کو نہیں مارا یہ مار کے بھی مارا ہے کیا آسا ہوں دی عزت کر سکتے ہیں جڑا سارے امام دا قاتل ہوئے اگر عزت کرن کو آؤں تو آسا ہوں دی بھی عزت کریں ہیں جڑا انہاں دے رہوار دی بھی شبیہ کیوں عزت ان دی کرے سونجے رسول تے رسول دی اولاد دی کیتی ہو سی ایمیں نا زار دیتی ہے سندھی بن شیخ سندھی یا سندھی تاریخی جنہ نام مل دے شیعہ سنی 23 یا 24 رجب ظہرین دی نماز دا ویلا میرا امام نماز دی تیاری پیا کریں دا ہا اے زندان لتھے آج بندہ کہیں نال 5 منٹ دی ملاقات کرے بیا کچھ جانے نہ جانے ان دے نام دا پتہ لگویں دے سید 14 سال انہاں دا مہمان رہی ہے اے آخری ویلے دی گال پیا کریں نا این نا نال نہیں سڈا این حقل ماریے قیدی لفظاں دی گہرائی چوان سنگ دے این قیدی سڈا ہے زمانے کو حیا سکھاوان والا بدلے چاہد ہے جی واہ لجپال گھرانا قیدی کے پیا کریں دے فرمائندے نے میری نماز دا ویلے آدھائی 14 سالاں جہار ویلے تو پڑھ دیں آج تھوڑی دیر بعد پڑھیں حاکم آج تیرے واسطے تحفہ بھیجے دھیمیں جن لے جج فرمائندے نے گھینا ہے میری جادہ ورسا کیا ہے آدھے خرمن کھجورن اتنی 2 تاریخ ہیں ایک تاریخ مطابق انہاں کھجوراں چھ ظاہر ملی ایک تاریخ مطابق وہ جنیاں سیخاں نین پاساں دے نال تے سار دے اتوں انہاں دے اتے ظاہر پہ وست کیتی آنے کیا ہے جی کھجورن کتنیاں کھاونیاں ساریاں کھا کیونکہ پہلے علی ذاکری تے آج علی ذاکری جو بڑا فرق ہے ان تاریخ دا نڈو سو تو ڈھیر سارے اعتراض کرن آلے وچ ڈھیر آباندن حالانکہ اجر تا ہے جو انہاں دے ڈوک کو یاد کر کئی مومن روندن ذاکر ایک قصہ ایک رودادی بیان کر سکندے باقی اصل تاریخ جڑی ہے او آنڈ سے سی جڑا پردے چرات بیٹھا روندے مقصد کیڑا ہے جو انہاں دی مظلومیت پڑھی ویسی تے اساں رج کے روسوں تے عمال دا دوارہ مدار جڑا ہے وہ نیت نال ہے نیت مطابق ہر کہیں کو اجر مل ونجنے کیا ہے کھجورن کتنیاں کھاونیاں قیدی ساریاں کھا بغداد دے ایڈے قیدیاں چے تحفہ صرف تیرے واسطے ہے فرمائندہ اگر تواڈا مقصد ہک نال پورا ہو ونجے ساریاں کیوں کھویں دے ہو
آدھا قیدی ایک ڈر رہی متا ایک نال مقصد پورا نہ ہوئے تے نہ میں کوئی انعام مل سی نہ عہدے ترقی مل سی. آدھا قیدی ایک نہیں ساریاں کھا یہ تحفہ صرف تیرے واسطے ہے. فرمیندن سندھی جائیں تے کو بھیجے او کوئی وانج کے مبارک دے تے تو ہی خوش تھی ون. تو ایو چاندہ ہے میں دنیا تے نہ رہاں تے کوئی نام ملے. او اے چاندہ ہے میں دنیا تے نہ رہاں. ہارون کو آگ او کال بغداد اچ عید دا اعلان کراوے تساں عید مناؤ میڈیاں دھیاں دی اپنی قسمت. وہ ایڈی ظالم ظاہرہی میرے شیعہ سنی این ظاہر تو بعد دساں ہویا کیا ہا. این ظاہر تو بعد پیران دیاں تلیاں چو خون موہ چو خون جگر بہر پیا آندے تے صرف موہ چو نہیں سجاد وانگوں اکھاں وچوں ہی خون. منٹاں چیسی حالت ہو گئی. دروہ روایت کریں دے 14 سال دی قید دے عرصے چ آج پہلی دفعہ میں قیدی دی نماز دی تبدیلی ڈٹھی ہے. وہ مجلس نہیں ہوندی جاندے درس نہ ہوئے. تبدیلی کیڑی آئی؟ کیا سید نماز پوری نہیں پڑھی؟ نہ فرق میں نسینا. تبدیلی یہ ہے اگے 14 سالان ساری نماز ہکی حالت چ پڑھدا آئی. اے یا رکوع دی حالت قیام ہی تھئی رکوع ہی تھئی سجدہ ہی حالت چ ہکی حالت چ. دروغہ آدھے آج پہلی دفعہ میں ڈٹھا ہے جڑا 14 سالان چ نہیں بیٹھا آج بہ گئی ہے. جڑا حال ماتم نہیں کر سکدا کیا سیخاں ہٹ گئیاں ہیں؟ اللہ مدی قسمیں سیخاں نین ہٹیاں ظاہر دا اثر جیاں ہی بھامیں سیخاں ہڈیاں ترنے دیاں گئیں. چمڑا چرین دیاں گئیں. 14 سالاں چ نبا ہونا لا بہ گئی ہے. اوکھی نماز پڑھی نے نماز تو فارغ ہو کے ہون اگلا سارا حصہ بزرگاں دی یاد دا باوے ہونا پڑھ دے رہنے ہیں. اتو گلی چکے ہیں کو ویندہ ڈٹھا نے او کو اون دے شہر اون دے نا اون دے کاروبار نال سڈا نے. او اسکلان دا تاجر ایوب اسکلانی میں کو قیدی سمجھ کے لاپرواہی نہ کریں متا امیری تے ناد کریں تے سمجھیں جو قیدی سدیں دے کچھ منگدہ ہو سی. فرمیندن منگانا لنا لہیا میں تے کو کچھ دے چھوڑا. واہ لجپال گھرانا ہونی تھیں سارا دی توجہ تو میرے پاس ہے. میں تو آدھو کھڑا دے دا تُساں سارے میڈو کھڑے دے دیو اتھائیں بہر کوئی کھڑ کے تو آدھے نان دی حقل مارے. میں اپنا چاہاں کوئی آن سڈے تو میرے سمیت جتنے میرے نان لے بیٹھے ہو سن وہ دیکھ سن. ایویں ہے نا فطرت. وہ بندہ نان سن گے نہ دے دے جو آخر سڈا کہیں. یہ ایوب مومن روایت کریں دے میں سجے ڈٹھے کھبے ڈٹھے اگاں ڈٹھے پچھاں ڈٹھے نظر کوئی نہیں آیا. زندان دا دروغہ میرو دیکھ کے آدھے سجے کھبے نہ دیکھ جائیں تے کو سڈے او تلے قید پیا نہیں بھیندے. بڑا عرصہ ہو گئی کو قید اچ تے این قید دے عرصے چ این کداں کہیں کو نہیں سڈا. اگر ہی کو جاننے ملنا چاہنے تو مل گھن. اے مومن آدھے کاش مر ونیا ہاتھ او زندان نہ دیکھا ہاتھ. ایوب آدھے اے جیاں تنگ زندان میں زندگی چ نہیں ڈٹھا. آج تو کوئی 30-40 سال پہلے اے زندان زیارت واسطے ہی لوگ ویندے ہیں پر جڑے ویندے ہیں دوار او ٹکرا مار کے یا مر ویندے ہیں یا بیہوش گھناندے ہیں. این واسطے کو بند کر چھوڑا نہیں. آدھا اتنا تنگ زندان ہے کچھ پوڑیاں لاہن تو بعد اتنا اندھارا تھی گیا ہے میں کو اپنے ہاتھ نظر نہیں نہ دے لباس نظر
نہیں آندا زندان دیاں دیواراں نظر نہیں آندیاں میں ٹٹول ٹٹول کے ہاتھ مریندا اوکھا لتھاں سچیندا نا ایوب ایڈے گوپ اندھارے ہیوی کوئی اللہ دا ولی تے کو کچھ نظر نہیں آندا تے جائیں ایڈے اندھارے تے کو ڈٹھے وقت تیڑا نا چاہ کے سڑے اے تے کو جان دے ہی تیڑا نا چاہے تے کو نہیں پتہ ہے کون ہے اے تے کو نا نال سڑ گئے تے توں کے سڑے سے امام فرمیندن گھبرا نہیں تو سوچیں دیں کیڑے نا نال سڑے سے تو میں کو نا نال ہون کوئی نہیں بھی سڑیں دا تو حال ہی آئے نہ کرے سے امام فرمیندن دی میں لوگ سڑیں دیں تو میں سڑ آدھے میں کو کیا پتا اتھوں دے لوگ تے کو کیا سڑیں دیں سید آدھے عرصہ تھی گئے ہر کوئی قیدی سڑیں دیں ایوب آدھے اگر تو میں کو جان دے نا تو وقت اے بھی ضرور جان دے حسین جو میں شریفاں دا نوکر ہاں امام فرمیندن میں آپ پی آدھا ہون اینا نال سڑ ہون ہی ہونا چنگا لگ دے نالے کہندہ نوکر ہیں آدھے شریف مدینے والے سیدہ کو جان دیں سید آدھے بڑا جاننا اچھا شریف اگر مدینے والے سیدہ کو جاننا ہے تو وقت ضرور جان دے حسین انہاں وچوں میرا ستواں امام موسیٰ کاظم علیہ السلام وہ کو جاننا ہے جنگلے نال متھا رکھ کے فرمانے نے جی میں جاننا میں کوئی نہیں جاندا اچھا شریف میرے واسطے فخر دا مقام میری دولت نہیں دوہاں جہانہ چ میرے واسطے فخر دا ہکو مقام ہے جو میں ستویں امام دا نوکر ہاں انہاں میں کسے دا غلام ہم تے غلامی چو آزاد کرایا وقت انہاں میں کو ہک نہیں آپ فرمایا ہون ٹرون اپنی جیب چو کچھ درہم دے کے آکھاں نے وہاں تجارت شروع کر اللہ دی کائنات دا ایسا ملک نو سے جیسا تیڑا مال تجارت واسطے نوانے شریف امام دے حکم تے ٹر پیاں میں قداوی آج ایڈا اوکھا زندان لہ کے نام آہا لتھاں تے ہک گالوں جو میں کوئی امام ٹور کے سڈا ہی 40 منٹاں بعد مسائب دا پہلا لفظ تے امام میں کو سڑ کے آکھا ہی امیر جتنا بنونے کدہاں کوئی قیدی سڑی میں مسائب دی مجلس ہون پڑھنی لاپرواہی نہ کریں ہر قیدی جرم والا نہیں ہوندا بے جرمی قید ہووندن تے ایوب بے جرم قیدی دی دعا اللہ خالی نہیں والے آدھے قیدی تو میں کو نظر نہیں آندہ پر جڑا تیڑا لے جائے نا اے دسیندہ ہیں تو زمانے دا وڈا شریف میں ایک دعا منگے نا تو آمین آکھ میں تیڑے زیور لہے ساں اور میں نے قید چھٹن دے لالچ نہ دے میں تا سڑیں دے ویلے تے کو آکھا ہائی میں منگن آلا نا میں عطا کرن آلا اپنی دعا دس آدھے کہتی دعا منگ تیری بے جرم قید دا صدقہ اللہ میں کو ستواں امام ملاوے سید آدھے میرے کل دعا منگئی آئی وقت امام مل سیا تے آج مل سیا قیدی تیری قید کرنا چھٹنی ہے سید آدھے کال فجر ویلے یہ آج دی رات میری قید دی ہے اچھا قیدی آج علی رات ہے نا ایڈی اوکھی قید پیا نہیں بہنے ہیں میرا امام مل گیا تو وعدہ کریں نا میں امام کو آکساں رات کو نہیں بنے سے تیری قید چھڑے سی فرمائندہ میں کو قید چھٹن دے لالچ بار بار نہ دے آخر میڈی بھی تک کوئی غرض ہے میں جو تک کو سڑے آدھے قیدی حکم کر کیوں سڑی پیرو والا لے ہو میری ہک گواہی ضرور دیوائے بھامیں ککھان دی جھوپڑی ہوئے بھامیں عربان دی کوٹھی ہوئے گھار تے وطن پیارا ہوندے ایمیں ہے نا
بھاویں جنگل ہوئے تے بھاویں وسدا شہر ہوئے اپنا گھر ہوندا ہے ایوب آدھے کیوں چھڈئی سید آدھے ڈسا تا سہی آج کل مدینے گیا ہمیں نہ کہہ دی کیوں آدھے کہہ دی 14 سال ہو گئے میرے امام کو بے جرم کہہ دی 14 سالان دی کہہ دی پہلے 7 سال تا امام دا حصہ امام دے گھر بھیجوینا ہے وقت نہ مدینے آون لیندن تے نہ امام دا حصہ امام دے گھر پہنچن لیندن کہہ دی ہون 7 سالان دے عرصے امام کو آپ گلیندا ودنا اللہ دی کائنات میرے نوکر ہی موجود ہیں کہ مال واسطے تجارت واسطے نوکر ویندے ہیں ہون آپ نال ویندہ مقصد میڈا تجارت نہیں میڈا ہکو مقصد ہے ان دی بھری کائنات تیچ گلیندہ ودنا متہ میں کو کتھائیں امام لبھدا ہو سیدہ دا امام لب پوی سنیان ویسے ایوب آدھے قیدی ہو سنگدہ ہے میں کوئی امام لبھے میں نہ سنیانا سیدہ آدھے میں ڈو دیکھ میں کو سنیان میں کونا پہلے وینتی تو سا حق ادا کیتا ایوب آدھے قیدی اللہ دی کائنات بھول سنگدہ جن دی نلائن صاف کیتی ہیں موقعہ نہیں بھول دا سیدہ دے وڈے دعوے پیا کریں نے ڈستا صحیح تیرے امام دی کوئی نشانی ایوب آدھے قیدی تنگو پندر ہے جڑا میرے امام دی پیشانی علی نور ہے سورج دی روشنی ان دے سامنے مدھم میں غیرت مندو توڑے تے میرے امام کڑیاں لے ہتاں دے نال مدت دے پریشان وال پیشانی تو ہٹائیں نور دی چمک نکلیے جنگلے نال متہ مار کے آدھے اوے لڑفے سے جڑا نوکر مروے بھی سیدہ دے جے کو گلے دعوتے اوہ غریب میں نوکر سیدہ جی لکھ دفعہ سیدہ آدم دونی کٹھارا دھیاں دا بابا میاں 14 سالان دا قیدی میں لکھ سیدہ آدم دونی ہاتھ جوڑ کے آدھا اجازت کلوے نائیں آدھے گلیں دا ودائیں لبدا ناویں تقدیر ملاقات کرائی آج ڈٹھائی ہمتائی حالت جیڑا کچھ میرے کولے تیرے دشمن دا خلانہ بھرینا تیڑی ضمانت کروینا ہاتھ کڑیاں لوہینا جنگلے نال متھا مار کے آدھے مدینے گھنوینا دھیاں تھاک پیانی او توڑے ہونتا دھیاں کو جل ملیا مولا توڑیاں حاجتاں پوریاں فرماوے سیدہ دے قید چھٹن دے لالچ نہ دے میری قید چھٹ ونجنی ہے ہاتھ بان کے آدھے کیڑے ویلے چھٹنی آئی قید میں کیڑے ویلے کیڑی جھات انتظار کرنے سیدہ دے رات آرام کریں مولا آرام دی کیڑی لوڑ جنا تے کوئی حالت چ ڈٹھے
میں تھائی باسا جنا قید چھٹ سی واتوادے کٹھے ویسا سیادہ دا اتنا بے وطن والوان دھی رہا پینے دی آئی آدھے میڈی ایک دے دی پئیے تینیاں 18 پئیاں دے دیئے سیادہ دا میڈیاں دھیاں دا اپنا مقدر شالا کہ مومن دی دھی نہ روے منت لاویں نوکری ہے بابا نوکری ہے منت لاویں جڑا کل آویں کلا نہ آویں دھی کنال گھدیاں اتھا نہ آویں پل بغداد تے لگاویں پل تے کیڑی ڈیوٹی ہے سیدہ دہی کو پردیسی دا میا تو دی سیدہ دا پھر پویں تاؤں دا کفن گھدیاں میں حوصلہ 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 جی میں بسم اللہ کرا چلو اے وین گھٹ پڑ دائیں اے وین ہی پڑ چھوڑے سا میں مکئی تا نہ کھڑا میں وقت دے کے دکھ پڑھیں دو جنازے آونیں تا میں آپ سدے سا حالے تا پردہ کھڑا خوش تھی کہ ٹر گئے امام دی قید چھٹ دی پئی پیرو آلہ لے ہوئی کو پتہ کوئی نہ اولادے دا مہمان اے ٹر گئے اے جڑی ہونے نماز پڑھسو زندان دا دروغہ روایت کریں دے مغرب شالی نماز قیدی سام کے پڑھی نماز تو فارغ ہو کے 14 سالانچ کچھ نہ منگانا لاج دروغے تو دیکھ کے آدھے آج تلہا کین وینا سیادہ دے گھر وینا دشمنہ دے تیڑا گھر ہے اے ہون ماتم علیاں ستنے سیادہ دے میڈا او گھر ملائک پارا نیند نبوات رک ویندی کیوں ویندائیں سیادہ دے اولاد کو ملن غریب بن کے سنیں جو غریب بغداد دا ذکر ہے ابرادی انگل موچ پا کے آدھے ہائیں وے قیدی تیری اولاد ہے سیادہ دے وطن 18 دھیاں 19 پوت دعا منگی کارکن شریف کو کوئی کمینہ اوکھے ویلے تانا نہ مارے تانا مار کے آدھے دھیاں پردے دارو سنیا پاند ڈھیرے پتر چنگے نانی 19 آئین ملاقات نہیں آئے جنگلے نال متہ مار کے آدھے گلے نڈے 12 گھنو ٹرین او نہ میڈو آئین او نہ بھیڑی دوال گئین او میڈے بچڑے دیوارہ نال قیدی میڈے اختیار نہیں میں تیرے زیور لہوں میں توڑی رضا دا نہیں میں اندی رضا دا قیدی ہوں تکبیر بلند کیتی ہے 14 سال دے سنگتی پرے ون پائیں ہک ہک دو دیکھ کے آدھے گھبرائے نہیں اللہ دی عدالتی تو کو پاک کے ویسا ختم ہون تک جتنا پڑھیں تو آدھے اسے دا مخاطب کرنا ہے تو کو کیٹیں اپنی مرضی نال سنیں ایک دفعہ ہاتھ جا کے دعا پیا منگنا میں ڈالا مومن کو ہی کولاد دے میں دھی دے میں آپ دو دھیاں دا پیوان تجربے دی گال پیا کرنا رات کو پیو گھر ونے پہلے دھی جاگ دیئے دھی ستی پیوے پیو سار تلے سرانا رکھ دائے سار دے اتے چادر جڑیں دائے آؤں دا
دیوانہ حسین تو تبات بھی عزادار ہیں ہن او وین جڑے تساں یاد پہ کریں دے آوے حالانکہ شاید میں نہ پڑھے ہو سن یا کوئی ہی کدی جاتے پڑھا ہو سی دھیاں پیو دا انتظار کریں دیاں نا دھیاں پیو دا انتظار کریں دیاں کتنا انتظار کریں دیاں ہیں ای 14 سالان دی قیدی نرم بستران تے نہیں بابا میرا پردہ نہ دا 18 دی 18 مٹی تے سمدیاں ہیں ستیاں پہیاں ہوئے نا دروازہ ہوا نالی ہلیا اٹھی باوے نا دروازے جو دیکھ آدھین بابا آگئے آدھین اندر لنگا تینا پردہ تک کل کوئی نہیں آج سیاد نٹھے دین بابا دروازے تک کیوں کڑ گئی ہے تیری زندگی چو مدینے آلے ساکو یتیم سنے میں علی پانی دا گوٹ معاف چکر ہے بھائی معاف چکر ہے معاف چکر ہے پانی پی کھنا نہ پیواں تا شاید پڑھ نہ سنگا حالانکہ تنویر اندہ ذکر ہے جڑا 14 سالاں چ بغداد دے قیدیاں کو کھانا ہی منگا کے دے ویا جنتی چو کوثر ہی منگا کے دے ویا قیدی کھاوے نا قیدی پیوے نا آپ دیکھیا قیدی آکے نا ساکو کھوے نا آپ کیوں نہ کھاندہ سیادہ کے آکی میں کھاوا میڈیاں دھیا بکھیاں بیٹھیے سیادہ دا کتوا دیالا ہے نہ کچھ کھادا نہیں 18 دھیاں مٹی تے ستیاں پہیاں تھکانا لا میرا خون ہی نہیں اوندی دے سرانو آکھڑے جڑی کم دے جنگلہ چو رول کے مر گئی ارادہ کی تزوال چمہ رضا دی ماں دی کھلی میرا سردار ایویں ستیاں دھیاں دیوال نہ چم اجازت دے میں جگاواں ہون پہلا جنازہ اتھا گھنا سو جگاواں سیادہ دے نہیں رضا دی ماں حالے نہیں جگاونا بی بی آدھیا آ گئے ہو سیادہ دے آیا نہیں میں وال ونجنے بی بی آدھیا قید نوی چھٹی سیادہ دے ویسی چھٹ ویسی رضا دا بابا ایویں نوان واتنا کو مل کے وان اے میں کو پتہ ہی نہ تیدا کتنا انتظار کیتا ہے سیادہ دے کتنا انتظار کیتا نے آدھیا ڈاس کتنے سال ہیں تیدا پتھر دا دل کانڈ کر سیادہ دے 14 سال کتنی عیدہ گزریاں سیادہ دے 28 بی بی آدھیا تیڈی قسامیں سارا مدینہ عید مناوے تیڈیاں دھیاں دروازے تے کھنے نا بغداد دموں کر کے آکھے نا او دھیاں بو خوش قسمت ہل او جیندے بابے عید تے والیا پڑھ عید نماز کو مسجد وچ او پیو دھیاں نال ترل نبلا ہونے ترام واجب تابوتا ونے باہر نہیں بندا میں مکئی نہ کھڑا رکھو نہیں رکھو نہیں اگر ہو سنگے ہی دفعہ وقت چاہو اے میرا یقین گھنٹا پڑھدا رہواں اے چاہ کے کھڑے راسے نے مومن کوئی منڈی دے مزدور نہیں
تھی وہ میں کوئی نہ دی زیارت کرن اے دیکھو کیا رکھی ودن تنویر اتے کیا ہے تساں دسو اے کیا ہے زنجیر کیوں رکھی ودن جنازہ تک کفن ہوندن اے زنجیر کیوں رکھی ودن میں دسے نا اے ای واسطے رکھی ودن جو ایندے لتھائی کوئی میں مزدوراں جنازہ پل بغداد تے رکھا ہے محمود نامی ایک لوہار آئی جہندی منت آئی سیدان دا کام بغیر اجرت دے کرے سی جدہ مزدوراں جنازہ پل تے رکھا ہے حسین دی مائی دے دروازے تے آکے آدھئے میڈے بچڑے دے بے ور لہا اگر اجازت دیو اگر آمان علی رات ای سید جنازے دی نہ ہویا آج جنازہ سامنے نہ ہویا میں نہ پڑھا مستورات لیتا ہے میری منت آئی میری دیا اچھا اے بے کفن دا کفن گھنائن رضا دا بابا آدھا جو میں حسین دی ماں تیڑا گلہ ہائی میرے بچڑے کو کفن کہیں نہیں دیتا مدینہ چھوڑ پیرو والا آج سید زادیاں کفن بھیجے او تیڑے بچڑے دا کفن گھنائن سامو کو ونجن میں کو پرواہ کوئی نہیں اوزارہ سمیت پلے بغداد تے آئے آنکھوں تجی میں ہے اوہیں پڑھا میں دیکھا تا چھئی ماتم کتنا کر سنگنا ہے آدھ گھنٹہ کوشش کریں دا رہے کڑیاں نہیں لتھیاں مدینے دموں کر کے آدھا ہے جے کڑیاں کھولا تابی بھی تیڑے پتر دیا ہڈیاں ترٹوائے ایکو کفن پواوا تابی بھی ہوتا ہے دے پیو دے امتی لو گناو دو جا جنازہ بغداد دے لوگا قاوم کو اتے ظلم دے نال اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ وارث امام دا مالک ہونے ظہور فرمائے واہ واہ واہ